جب حکم ملیا نا تو سرکار میں آنے کے گھر میں جبریل ٹر پہ تو جو ہی جبریل نے پال کھلانے تے ٹر لگے نا تو اللہ نے فرمایا جبریل میرے یار نو لے آنا ہے تے انج نہیں لے آنا میرے یار نو شب اسرا دا دلہا بنا کے لے آنا وہ سبحانو دلہا بنا کے لے آنا ہے تے رب حکم ہوے خالق کائنات نے فرمایا ذرا تسی کیڑے چار یار ذرا دسو عرض کی تھی مولا جبریل میکائیل اسرافیل اسرائیل اللہ نے فرمایا انہاں چاروں بھی نال لے لینا ہے چاروں بھی نال لے لینا جو ٹرن لگے نا تے رب کائنات نے فرمایا جا رہے ہو عرض کی تھی مولا جا رہے سرکار رب کائنات نے فرمایا میرے محبوب نو لے آنا ہے انج نہیں انہاں نو تسی بھی چلے ہو تسی چارے جڑے نا اپنے نال 70 ہزار فرشتہ اور لے ہر فرشتہ اپنے نال کتنے فرشتے 70 تے 70 1 لاکھ تے 40 تے پھر 1 لاکھ تے 40 2 لاکھ تے 80 ہزار فرشتہ تے ابتداء جو جبریل نال لے کے چھوڑ گیا ایک کون سرکار نو جو ہے معراج واسطے لے آنے واسطے مصطفیٰ کو دلہا بنایا گیا آپ مسلمانوں توجہ فرمانی ہے جناب جبریل امین میں میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام اسرائیل رب نے چاروں فرشتے اپنے نال 70 ہزار فرشتوں کی بنا تیار کیے تھے تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے بارگاہ کے اندر جو ہے حضور کو دلہا بنانے واسطے آ رہے ہیں ان خالق کائنات کی بارگاہ میں اجازت مانگے مولا اگر اجازت ہوئے تو برات تیار ہو گئی ہے ہر فرشتے نے 70 ہزار نال فرشتیاں لے لیا اے جبریل امین نے کمانڈ کے اندر سارے فرشتے سرکار نے بارگاہ کے اندر جان لگے نے اور جب جبریل ٹرن لگے خالق کائنات نے فرمایا جبریل دنیا دا قانون ہے کہ جڑے گلی وچ دھولا رہندا ہوئے جتھوں جتھوں میں گزرنا ہوئے وہ گلیاں سجانا جاندیاں نے وہ بازار سجائے جاندے نے وہ محلے دے گھر سجائے جاندے نے رب کائنات دی بارگاہ کے اندر التجا کہتے مولا حکم ہوے خالق کائنات نے فرمایا جبریل خالق کائنات دا ارادہ بن گیا ہے میرے یار نو لے آنا ہے پھر نہ ستا آسماناں نو بھی سجانا ہے نہ ستا آسماناں نو سجانا ہے کیونکہ یار نو لے آنا ہے مصطفیٰ کے دیوانے توجہ فرمانی ہے پہلا آسمان سجایا گیا دوسرا آسمان سجایا گیا تیسرا تے چوتھا تے پنجواں تے چھواں تے ساتواں آسمان سجایا گیا ساتواں آسمان جدوں سج گئے ہن پھر جبریل ٹرن لگے تے خالق کائنات نے فرمایا رب کائنات نے فرمایا جبریل ٹھہر جا میرے محبوب کے امت مصطفیٰ دا میلاد بھی منا دے نے اور ٹھنڈے تے چھڑیاں بھی لگا دے نے دنیا والے دا قانون ہے اور ٹھنڈے تے چھڑیاں لگان گے رب کائنات نے فرمایا جبریل میں آپ لگوا دیواں تاکہ دنیا والے محمد دے غلام لگواون انہاں نوں پتہ لگ جاوے اے ٹھنڈے تے ٹھنڈیاں صرف اج دے غلام نہیں پہ لواندے بلکہ رب رحمان دے سنت ہے ٹھنڈے تے ٹھنڈیاں لگانا رب دے سنت بن جاوے جبریل دے سنت بن جاوے جدوں ستواں آسمان سج گئے بولو سبحان اللہ اللہ سبحان اللہ نہ حوصلہ بن جائے سبحان اللہ اور محبت ہے کہ جدوں سبحان اللہ سوال دیوانے توجہ فرمانی ہے جدوں ستویں آسمان سج گئے خالق کائنات نے فرمایا پہلے آسمان تے جھنڈا لگاؤ مولا میں جھنڈا کس نے لگاواں فرمایا تو کیڑی شے نہ بنیا ہے اب کہتے مولا میں نور دا بنیا وا میرے آسمان میں نورانی نے تے فرمایا پھر جھنڈا بھی نور دا لگاؤ حضرت جبریل امین نے 7ویں آسمان تے جھنڈا لگایا اور خالق کائنات نے فرمایا جھنڈے دے اندر لکھائی بھی کرنی ہے مولا کر جھنڈے دے اندر کہ لکھنا ہے رب کائنات نے فرمایا جبریل لکھوانا میرا کام ہے تو لکھنا میرا کام ہے مولا کی لکھا خالق کائنات نے فرمایا کہ 7ویں آسمان تے جھنڈا لگے گا اندے تے لکھنا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا آسمان بھی سج گیا تے جھنڈا بھی لگ گیا تے نورانی لفظاں جو لکھ دیتا گیا یا
ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. آپ مسلمانوں توجہ فرمانی اگر دوسرا جملہ جدو چھویں آسمان دے لگیا تو پھر رب کائنات نے فرمایا اندے تے بھی جو ہے لکھ دے. مولا کی لکھنا ہے رب کائنات نے فرمایا اندے تے لکھ دے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. سج گیا تے آیتاں بھی لکھ دتیاں گیا پھر پنجواں سجایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. انج آسمان سجدے گئے پہلا بھی سج گیا دوسرا بھی تیسرا بھی چوتھا اردو گنا کے پھر پہلے ودو آؤں گے نا. تے آپ مسلمان توجہ فرمانی ہے پھر جب آخری آسمان رہ گیا یعنی کہ ساڈے ودو پہلا زمین والا جب پہلا آسمان رہ گیا اور رب کائنات دی بارگاہ دے اندر نے جبریل نے عرض کی تھی مولا حکم اللہ نے فرمایا آخری آسمان جیڑا میرے محبوب دے غلاماں دے نیڑے ہے نا اوندے تے آج رات والی آیت لکھ دے. ستواں آسمان بولو سڑ گئے کہ سبحان اللہ جھنڈے بھی لگ گئے تیاریاں ہو گئیاں. ہن سرکار دے زمانے تانوں پتہ ہے دنیا دا قانون ہے ماشاءاللہ کر دی اللہ مسلمان دنیا دا قانون ہے کہ بھائی دولہے واسطے لباس بھی اسپیشل ہوندا ہے. سبحان اللہ یاد رکھنا دولہے واسطے لباس بھی عام لباس بھی بلکہ خاص لباس ہوتا ہے. تو دولہے واسطے سواری بھی خاص ہوتی ہے. میرے خیال میں بس یہی اپنا گل سنانی ہے کور کرنے کا ٹائم پورا جانا سے باقی اگے انشاءاللہ ہوگا. بہت ذرا محبت سبحان اللہ. آپ مسلمان توجہ فرمانی ہے ساتوں آسمان سج گئے جھنڈے بھی لگ گئے لکھانا بھی ہو گئے نے اور رب کائنات نے فرمایا جبریل میرے محبوب دے بارگاہ جان تو بیٹھے میرے یار محمد لباس بھی پیارے کرنا حکم میں مولا تیرے محبوب کا لباس کے تھو لینا ہے. توجہ میرے والا رکھنی ہے لوٹا دیوان میں توجہ فرمانی ہے خالق کائنات نے فرمایا جبریل جان جبریل جنت چلا جا آج دی رات واسطے یار محمد کا لباس جنت تے رکھا ہوا ہے اور اج پاک نبی دا امامہ بھی جنت دے اندر حضور دا پورا لباس جنت دے سرکار دے دیوانے توجہ فرمانی ہے جناب جبریل امین جنت پہنچے چلو جنت پہنچے تے سرکار دا امامہ پیا ہے او دے 50,000 فرشتہ اس امامے دے طواف پہ کردا ہے. 40,000 فرشتہ مصطفیٰ دے امامے دا طواف پہ کردا ہے نالے درود پہ پڑھدا ہے. مصطفیٰ دے امامے دے سرکار دی ذات تے درود و سلام پڑھیا جا رہا ہے. 40,000 فرشتہ محمد دے لجپال نبی دے لباس سے 40,000 فرشتہ درود پہ پڑھدا ہے. چلو جبریل نے ہاتھ بڑھایا تے پکڑن لگے حضور دے دیوانے 40,000 فرشتہ وہ رک گیا تے کہنے لگا جبریل کدھر چلے تے کیوں لے کے چلے. سب 40,000 نو جو ہے اندا انعام ملنا چاہیے اندا اکرام ملنا چاہیے. جبریل آ گیا تو کدوں تو پڑھنے پے توجہ فرمانی ہے اس جو ہے مصطفیٰ دے امامے دے کدوں دے درود و سلام پڑھنے والا 40,000 فرشتہ ہے. اللہ پر چلے جبریل دی بارگاہ دے اندر چلا گئے تھے او جبریل سانو حضرت آدم علیہ السلام دی پیدائش کو پہلے حضرت آدم علیہ السلام دی پیدائش کو 5,000 سال پہلے دے محمد دے لباس سے درود و سلام پہ پڑھنے آدم دی پیدائش کو 5,000 سال پہلے وہ بھائی بندیاں دے انساناں دے پیدا ہون تو پہلے دی گل جے جب انسان کائنات وچ آیا نہیں ہے. جبریل امین نو کہنے لگے 40,000 فرشتہ کہنے لگا کہ اسی 5,000 سال آدم دی ولادت
محمد دے جو ہے امامہ پہ درود و سلام پہ پڑھ دیا. آج چار ٹیٹرو نبی دے نام ہی درود پڑھن تے نبی دی شان کو فرق آندا ہے. بھائی چار بندے نام ہی پڑھن اعتراض کرنے والے تے مصطفیٰ دی ذات تے شان میں کوئی فرق نہیں آندا. تو نہ فرشتے آ کے جناب سانو آدم دی ولادت تو 5000 سال پہلے تے درود پہ پڑھنے آ تے پھر آدم دی ولادت تو لے کے حضور دی معراج تک بھی اپنے گل ویرے کر جائے. اتنا عرصہ ہو گیا نبی پاک دے امامے دے سرکار دے فرشتے جو ہے اللہ دے فرشتے سرکار دے درود و سلام پہ پڑھ دیں کہ فرشتے آ کے بھی جبریل رسید نہیں چکن دینا. آج دو اٹھا چکتے کوئی کسی دیا دوجے پاسے رہ دے تو کہتے بھی مزدوری کر رہی گھنٹہ کسی کا کام کر لیا اگلا معافی نہیں دیتا. کوئی 40,000 آ کے بھی سانو تیرنا عرصہ ہو گیا ہے محمد کے لباس سے درود و سلام پڑھتے جبریل مزدوری لینی ہے. ایسے نہیں دینا مزدوری لینی ہے. جبریل نے آخر بھی ایک میری چھٹی دی اور میں رب کو پوچھ گیا ہوں. جبریل پھر رب کی بار کر گیا ربا جس لباس واسطے بھیجا بھی میں کلا دی 40,000 تے نہیں چکا دے نہیں چکا دے ربا کرم فرما مہربانی فرما. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ انہوں کو پوچھ کے آؤ کی لینا کی مانگ رہے جو منگن کے دے دیا گیا جو منگن کے رب کائنات بارگاہ جبریل نکلے تو انہیں 40,000 پر پھر جنت دے چاہ رہے کیا کرنی رب کائنات فرماتا ہے کہ تسی منہ بولی منگو رب فرماتا ہے میں دیاں گا. تسی بولی منگو میں دیاں گا. تو تے مال و دولت مال و زر دی تے گل کوئی نہیں سی ہے. حضرت جبریل امین کو 40,000 کہنے لگے یار مزدوری صرف اینی لینی ہے کہ جتنے تسی اینے لکھ چلے ہو 40,000 سانو بھی محمد دے دیدار واسطے سی کوئی مزدوری نہیں لینے. فقط مزدوری اینی ہے کہ جتنے تسی جا رہے ہو شاہ محمد دا مکھڑا بس کر کے کھا دے ساری زندگی مزدوریاں دے بول پہ جا مسلمانوں کا جو فرمانی ہے سے بات ہے الحمدللہ سارا کی ایمان ہے بلکہ فرشتے بھی کہتے ہوں گے کہ فضل رب العلا اور کیا چاہیے بولو محبت میں شامل ہو ذرا فضل رب العلا اور کیا چاہیے. جب 40,000 فرشتے آنو مصطفیٰ دے بارگاہ دے اندر
कायनात मोहम्मदी सवारे बनेगा। लड़का नबी ने जवान में तवज्जो फरमानी है, उस बुराक ने जवाब दिया, ओ जिब्रील जदों दा रब ने बनाया है ए हो कम खाए जांदा है, पता नहीं मोहम्मद मैनू कबूल करेगा या नहीं करेगा। फरमाया बस हो कम खाई जांदा है, पता नहीं मुस्तफा मैनू कबूल करनगे या नहीं करनगे। हुण शेर नुकरे तक रोंदा पिया अखां विच जादो दे रब दी बारगाह के अंदर तजागी दी जाके मौला एक जो है अपनी कैफियत जाके ओदी बयान के दे सारे जो है सजदा के बैठे दे मोहम्मद दी सवारी बनना है एक कोने ते लगे बैठा है ते रोंदा पिया है। रब ने फरमाया जिब्रील जेड़ा मेरे महबूब दी आदत रोवेगा वो रोन वाली अख सानू बड़ी पसंद है, वो देन वाला बंदा सानू बड़ा पसंद है, महबूब दी गम च रोन वाली अख सानू पसंद है। खालिक कायनात ने फरमाया जिब्रील सारियां नू छोड़ दे, ओ जेड़ा कमजोर मेरे यार दी मोहब्बत च रोंदा पिया है। रब ने फरमाया इंदा मुकद्दर जाके चमका दे, मदीने वाले नो कभी सोनिया इन्हू कबूल फरमा ले। फरमाया सोनिया इन्हू कबूल फरमा ले। सरकार दे दीवाने मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह च अजे जिब्रील पहुंचे नहीं, अजे बारात दी तैयारियां हो रही हैं, अजे बारात तैयार हो रही है ते तेरे ते मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर लजपाल महबूब अलैहिस्सलाम दे दीवाने फिर ये सारी बारात लेके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर यानी हजरत उम्मे हानी दे कोल किवें पहुंचे और फिर ये तू सरकार नू दूल्हा किवें बनाया गया, किथे किथे सरकार नू ले जाया गया। आज सिर्फ सरकार की तैयारी असी पेश की है और वो भी जिन्नी साढ़े को हो सकी है और इससे सिर्फ तैयारी ने अगर असी 5 छड़ के 10 जिम्मे भी पढ़ाइए तो साड़ियाँ जिन्नियाँ खत्म हो सकती हैं। सरकार ने रब ने सरकार को जब दूल्हा बनाया वो तैयारियाँ खत्म नहीं हो सकती क्योंकि सरकार सलाम खुद रब कायनात ने बुलाया। अल्लाह की बारगाह के अंदर दुआ करनी है, अल्लाह थोड़ी मेरी हाजिरी कबूल